حضرت کعب بن مالک فرماندے نے میں بڑا پریشان ہویا میں بڑا گھبرا گیا ایک ہی بن گیا میرے نال میں مسجد نبی وچ نماز پڑھن واسطے گیا اللہ دے پیغمبر دے بالکل پیچھے نماز پڑھی نماز پڑھ کے میں نبی پاک دے قریب ہویا میں سلام آکھیا نبی پاک نے جواب دے کے منہ پرلے پاسے کر لیا آپ نے میرے نال گل کوئی نہ کیتی میں ادھر صحابی نو بلاواں وہ بھی نہ بولے ادھر بلاواں ادھر والا بھی نہ بولے باہر مدینے دے بندیاں نال گل کراں مدینے دا کوئی بندہ میرے نال گل کرنا پسند نہ کرے فرماتے نے میں اپنے گھر چلا گیا کئی دن میں اپنے گھر بیٹھا رہا حتیٰ کہ 40 دن گزر گئے سے کیفیت دے اندر 40 دن گزر گئے سے حالت دے اندر فرماتے نے 40 دنوں دے اندر مختلف علاقیاں وچ خبراں پھیل گئیاں مدینے تو باہر بھی گلاں ہون لگ پیاں کہ یار جڑا کعب ہے انہوں مسلماناں چھڑ دیتا ہے مسلماناں نے اپنی جماعت وچ انہوں باہر کر دیتا ہے وہ مسلماناں وچ رہن جو گانی رہ گیا فرماتے نے میں اپنے گھر دے باہر ایک تنور اگ بالن والا جچ روٹیاں لائی دیاں نے فرماتے نے میں اس تنور دے اوتے بیٹھا ہویا ہاں ایک بندہ بلان آیا ہے کعب کتھے وے فرمایا میں موجود ہاں انہیں لیا کہ میں نے ایک خط پکڑایا میں خط کو لیا خط غسام دے بادشاہ دی طرف آیا ہے غسام دے بادشاہ نے خط کلایا ہے اے کعب میں نو پتہ لگا ہے مسلمانہ تیرے نال بائیکاٹ کر دیتا ہے مسلمانہ تینو کٹ دیتا اپنی جماعت دے وچوں تے آجا ساڑھے والا آجا میں تینو کرسی بھی دیوانگا میں تینو بدارت بھی دیوانگا میں تینو عہدہ بھی دیوانگا جو تو منگے گا وہ تینو دے دیتا جائے گا اسلام چھڑ کے ساڑھے والا جا فرماتے نے خاتمہ میں ہاتھ وچ پڑی آئے تے میں دل وچ سوچ دا پیاواں یہ تے میری کوئی زمائش ہوندی پئی نا یہ تے اسلام دے بارے میری وڈی کو بڑی زمائش ہے فرماتے نے میں اونجی خط نو روٹیاں والے تندور وچ سٹ دیتا تے میں آکھیا میں اپنے آپ نو مار دینا مر جانا تے گوارا کرانگا پر اللہ تے اللہ دے رسول دا دامن چھڑنا میں نو پسند نہیں نبی پاک دا تھار چھڑنا اللہ دے پیغمبر دا دامن چھڑنا میں کدی پسند نہیں کرانگا اللہ پاک دا در چھڑنا میں کدی پسند نہیں کرانگا فرماتے نے میں میں اٹھیا ماتی اپنے گھر آگیا میں کافر دی گالوں بالکل قبول نہیں کیتا ایتھے سوچنا تے بندہ انہوں نہ بندیاں دا جڑے باہرلے ملکاں دے بیزیاں دی خاطر اپنے بیزیاں تے پتہ نہیں کی لکھوان نو تیار نے پتہ نہیں کی کرنو تیار نے دولت لب جائے امام جاندہ ہے تے چلا جائے عزت شہرت لب جائے امام جاندہ ہے تے چلا جائے حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ انہوں نے مینو تانو سبق دیتا ہے ایمان بیزیاں تو قیمتی ہندہ ہے ایمان دنیا دیاں شہرتاں تو قیمتی ہندہ ہے ایمان دنیا دیاں نوکریاں تے دولتاں تو قیمتی ہندہ ہے فرماتے نے میں خاتو دا تندور وچ سٹیا تے میں گھر چلا گیا فرماتے نے ادھر میں گھر پہنچیا ادھر اللہ دے پیغمبر دا پیغام آ گیا ایک بندہ میں نو وعدہ ماردہ پہ ہے کعب کتھے وے کعب کتھے وے فرمایا میں ہے گا آؤ جی نبی پاک دا پیغام آیا فرمایا جدوں نے نبی پاک دا نام لیا نا تے میرے دل چ خوشی دی انتہا نہ رہی لگتا امتحان دی کڑی مک گئی ہے لگتا نبی پاک دی طرف خوشی دی خبر آ گئی ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ فرمان دے رہے وہ بندہ میرے کول پہنچیا تے میں نے آکھا چھیتی چھیتی اللہ دے نبی دا پیغام سنا دے چھیتی چھیتی نبی پاک دا میسج میں دے دے میں تے بڑا پریشان ہاں وہ کہنے لگا پیغام میں اللہ دے نبی نے آکھیا ہے اپنے گھر اپنی بیوی نو کہہ دے آج تو بعد تیری بیوی بھی تنڑ بول نہیں سکتی آج تو بعد تیری بیوی بھی تنڑ گل نہیں کر سکتی فرماتے نے میرے پیرہ تھنوں زمین نکل گئی میں ہور پریشان ہو گیا اے میرے نلکی بن گیا ہے فرماتے نے میں گھر گیا میں گھر جا کے اپنی بیگم نو آکھیا کرما بالیے اللہ دے نبی نے تیرے وال پیغام بھیجیا ہے
अज तो बाद तू भी मेरे नाल गल नहीं कर सकदी। फरमाते ने नी गल करन दी देर मेरी बीवी दे कन्नां विच गल पई ना, उन्हें मेरे अल वेखना ही छड़ दिता, मैनू बुलाना ही छड़ दिता। फरमाते ने अगे आ जाके मैं घर चला जांदा सा, मस्जिद नबी विच कोई ना बुलांदा, बाजार विच कोई ना बुलांदा, ते मैं घर जाके बह रहिंदा। चलो घरे बीवी ते मौजूद है, हुण मेरी बीवी ने भी मैनू बुलाना छड़ दिता है। फरमाते ने घर भी मेरे ते तंग हो गया है, मस्जिद नबी भी मेरे ते तंग हो गई है, ते मदीना शहर भी मेरे ते तंग हो गया है। फरमाते ने मेरे नाल दे दो साथी वो उम्र विच कुछ ज्यादा सन, वो घरे बह रहिंदे सन, सर जांदा सी। मैं जवान जहान सा, मेरे कोलों घरे भी नहीं सी बैठा जांदा, घरे बह बह के मैं थक जाना, मैं मस्जिद नबी च चले जाना, मस्जिद नबी विचों मैं बाजार चले जाना। फरमाते ने बाजार भरिया पिया है पर मेरे वास्ते सुंजा पिया है, मस्जिद नबी भरी पई है पर मेरे वास्ते सुंजी पई है। मैनू को बुलांदा ही कोई नहीं, मेरी गल दा कोई जवाब तक नहीं दिंदा। फरमाते ने 40 दिन तो अगे जनाब दिन गुजरने शुरू हो गए, रोज बरोज मेरी कैफियत खराब होंदी चली गई, हत्ता के फरमाते ने 50 दिन गुजर गया इस गलों। फजर दी नमाज में अल्लाह दे पैगंबर दे मगर पढ़ी है, नमाज पढ़ के मैं नबी पाक वाल देखना, मैं हर रोज अल्लाह दे पैगंबर मगर नमाज पढ़नी, सिर्फ इस गर्ज दे नाल नबी पाक मेरे नाल गल करनगे, ते मैं जदों नजर आप वाल पानी ना ते नबी पाक ने चेहरा दूसरे पासे कर लेना, ते जदों मैं नजर सैड ते करनी उदों नबी पाक ने मेरे नाल देखण लग जाना। फरमाते ने अजीबो गरीब कैफियत बर्दाश्त मामला बाहर हुंदा जा रहा है। फरमाते ने 50 दिन पूरे हो गए, नमाज़े फजर में अल्लाह दे पैगंबर दे मगर पढ़ी, पर के मैं अपने घर चला गया, घर दे सेन विच बैठा। कुछ दिनों तो बाद ना 40 दिनों तो बाद जब मेरी बीवी ने मैनू बुलाना छड़िया, तो मैं अपनी बीवी नू आखिया कर्मा वालिए जदों तू मेरे घर च रह के मैनू बुलाना ही नहीं, तो फिर तू इंज कर चुप करके आपदे पेके चली जा। उन्हें अपना समान चुकया अपने मापियां दे घर चली गई, और मैं कला तने तनहा घर विच मौजूद हाँ। फरमाते ने मैं फजर दी नमाज पढ़ के घर गया, मैं अपने कमरे विच बैठा, ते मैनू कमरे विच घुटन महसूस होने लग पई, मैं बाहर सेन विच आ गया। फरमाते ने सेन विच भी मेरे को बैठा नहीं जा रहा, घबराहट महसूस हो रही है, इंज लगता है मेरा दिल फट जाएगा, इंज लगता है जिवें मैनू कुछ हो जाएगा। फरमाते ने घबराहट की वजह तो मैं अपने मकान की छत ते चढ़ गया, छत ते मैं बैठ गया वा। फरमाते ने मैं बड़ा परेशान हाँ, हत्ता कि मैं रोन लग पिया, मेरी अखां चों आंसू डुलन लग पे। मैं आख्या मालिका ये मेरे नाल की पिया बनदा है, मदीना भी मेरे लिए सुंजा पिया है, मस्जिद नबी भी मेरे लिए सुंजी पई है, ते मेरा घर भी मेरे लिए वीरान होया पिया है। लेकिन अल्लाह मैं तुहाडा डर नहीं छड़ना चाहता, मैं तेरे नबी दा लड़ नहीं छड़ना चाहता। फरमाते ने मैं रोंदा पिया वां, एक बंदा बादा लगांदा मेरे वाल दौड़दा आ रहा है, या काब या काब, है काब तेनू मुबारक होवे, है काब तेनू मुबारक होवे। मैं आखा की गल है, अल्लाह दे महबूब पैगंबर तेनू बुलांदे पैने, तुहाडी तिन्ना बंदियां दी तौबा अल्लाह पाक ने कबूल कर लई है। फरमाते ने मेरी खुशी दी इंतहा ना रही, मैं मकान दी छत तो लथिया वां ते अपने मकान दे दरवाजे जो बाहर निकलिया वा, बाहर जाके उन्होंने मिलिया वा। ते अरब दी आदत है जदों भी कोई बंदा खुशी का पैगाम लैके आंदा है उन्होंने बतौरे तोहफा कुछ ना कुछ दिता जाता है। फरमाते ने मेरे को कुछ भी मौजूद नहीं, ते मैं अपनी जनाब कमीज उतार के उन्होंने पकड़ा दी। मैं कहा यार तू एडी बड़ी खुशी लैके आया है, एडी बड़ी खबर मेरे को लैके आया है, फड़ मेरे वालों तोहफा लै जा। फरमाते ने मैं कमीज उन्होंने दे दी, अपना जनाब चदर पकड़ा दी, पकड़ा के ते मैं तुरना शुरू कर दिता है। मस्जिद नबी वाल मैं तुरदा जा रहा हूँ, तेज तेज कदम चलता जा रहा। फरमाते ने यकदम मौसम बहार इंज बदलिया है, पहले मैं जिद बल वेखदा सा, मुंह
پراں کر لیندا سی ہن میں جدے وال ویکھنا وا ہس کے مینوں مبارک دیندا نظر آندا ہے کعب تینوں مبارک ہوے کعب تینوں مبارک ہوے فرماندے نے جویں جویں میں ٹردا جا رہا ہاں میرے مگر مدینے دے لوگ ٹردے جا رہے نے میں مسجد نبی دے گیٹ اگے پہنچیا دروازے اگے پہنچیا نبی پاک مینوں ویکھ کے اگے نظراں پراں کر لیندے سن اج میں جدوں پہنچیا وا تے نبی پاک نے کر کے اپنا محبت دا کلاوا کھولیا ہے انج اللہ دے پیغمبر نے اپنے ہاتھ پھیلائے نے آقا فرماندے نے کعبہ ساڈے سینے نہ لگ جا کعبہ سینے نہ لگ جا نبی پاک نے میرے سینے نہ لگایا ناڑے قرآن دیاں تا پڑھیاں وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى اِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ اللہ پاک نے قرآن دیا اندر ذکر فرمایا آخری عمر دے اندر حضرت کعب اکھاں تو نبی نہیں ہو گئے سن تے جدو بھی کو بندہ اینا ایتا تیمدہ تے حضرت کعب زارو قطار ہون لگ پیندے تے نالے فرماندے لوگو ایتا میرے بارے آئیاں جے اے قرآن دیا تا میرے بارے آئیاں جے اللہ پاک نے اینا ایتا دے وچ میرا ذکر کیتا جے کوئی لائق ہو تو ہم شان کئی دیتے ہیں کوئی لائق ہو تو ہم شان کئی دیتے ہیں ڈھونڈنے والوں کو ہم دنیا بھی نہیں دیتے ہیں والذین آمنوا اشد حبا للہ ایمان بندے کل قیمتی ہونا چاہیے دنیا تے جو مرضی بندہ پھرے پر ایمان چھڑنا کفر وچ نہیں جانا اسلام نہیں چھڑنا ایمان نہیں چھڑنا اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درات نبی پاک نے فرمایا اے تین علامتاں جس بندے دے اندر آ گئیاں وہ بندہ امام دی مٹھاس محسوس کر لگ پائے گا انہوں امام دی لذت مل جائے گی اور حدیث پاک اندر آمدہ ہے ایک صحابی عرض کردہ محبوب ہے میں نے ایک گالتے دسونا الاسلامی افضل کیڑا اسلام سب تو افضل ہے میرے آقا فرمان دینے من سلیم المسلمون من لسانی و یدی فرمایا کائنات دے لوگوں سب تو بہترین بندہ مومن ہو گئے سب تو افضل ترین بندہ اسلام والا ہو گئے محبوبہ کیڑا بندہ فرمایا او بندہ جڑا بندہ جو کسے مسلمان بندے نو تکلیف نہ دے وے اپنے ہاتھ چو دوسرے مسلمان بندے نو پریشان نہ کرے حضرات تیزی وقار میں سٹیپ بائی سٹیپ گندا چلا جانا تانوں گناندا چلا جانا تے نالے آپاں اپنے اپنے گریبان تے نظر پا کے ویکھیے کیا واقعی اسی انج دے مسلمان فرمایا من سلیم المسلمون من لسانہ و یدہ مسلمان کونے جدی زبان چو دی ماں محفوظ رہے مسلمان کونے جدی زبان چو دا باپ محفوظ رہے وہ دی زبان چو دا استاد محفوظ رہے وہ دی زبان چو دی مسجد دا خطیب محفوظ رہے وہ دی زبان چو دی برادری والے محفوظ رہن وہ دی زبان چو علماء محفوظ رہن وہ دی زبان چو محدثین محفوظ رہن وہ دی زبان چو مفسرین محفوظ رہن وہ دی زبان چو جناب علی المرتضی محفوظ رہن او دی زبان تو جناب عثمان محفوظ رہن او دی زبان تو جناب عمر بن خطاب محفوظ رہن او دی زبان تو حضرت صدیق اکبر محفوظ رہن مسلمان بندہ ہوئے جڑا صدیق دے بارے زبان چو برا نہ بولے مسلمان ہوئے جڑا عمر دے بارے زبان چو برا نہ بولے مسلمان ہوئے جڑا جناب عثمان دے بارے اپنی زبان چو برا نہ بولے علی المرتضی رضوان اللہ علیہ مجمعین دے بارے اپنی زبان چو برا نہ بولے اہل بیت دے بارے زبان چو برا نہ بولے آل رسول دے بارے زبان چو برا نہ بولے ازواج مطہرات دے بارے زبان چو برا نہ بولے اللہ اللہ میں قربان جاواں اسی زبان چو مانو گالیاں بھی کڑیے پھر بھی پکے مومن اسی زبان چو اپنے علماء دیاں غیبتاں بھی کریے پھر بھی پکے مومن اسی زبان چو گندیاں گالیاں بھی کڑیے پھر بھی پکے مومن نہ
کائنات دے لوگو اجدہ ایمان قبول نہیں، ایمان اس کا قبول ہوگا جس کی زبان سے ہر مسلمان محفوظ ہوگا۔ کون ہے ساڑی زبان چو محفوظ؟ ماما نو گانا، پہنا نو گانا، شگردہ نو گانا، علماء نو گانا، اور بعض تو ایسے بدبخت ہیں جو اپنی زبان سے آل رسول اہل بیت اور صحابہ اکرام سے بھی اپنی زبان کو نہیں روکتے۔ ایمان ہو تو بندے دا پورا ہوندہ ہے جدو دی زبان چو ہر مسلمان بندہ محفوظ ہو جائے۔ اللہ اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کر دے جانا درا، اپنی زبان سونا بنا، اپنی زبان مٹھا بنا۔ ہماری نبی پاک فرما دینے فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ، یا گل چنگی کریا کر یا چپ کر جایا کر۔ پہرے رون نالو چپ چنگی ہے، گندہ بولنا نو چپ چنگی ہے۔ بندہ گندہ نہ بولے، جدو بولے چنگا بولے، اپنی زبان ٹھیک کر لائے۔ نبی پاک علیہ السلام دے بارے حضرت انس رضی اللہ عنہ فرما دینے لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبابا، نبی پاک نے اپنی پوری زندگی جندر زبان چو کدی برا لفظ نہیں بولیا، کدی گاڑی میرے پیغمبر نے زبان چو نہیں کڑے۔ اللہ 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 محبت دے کر کے ترانہ بول جائیے، اور میرے مدنی دے مٹھے مٹھے بول، میرے مدنی دے مٹھے مٹھے بول، اور دن دے کنہ وچ رس نو ہے گول، دن دے کنہ وچ رس نو ہے گول۔ سونا جدو بولے قرآن بن جاندہ ہے، جگ لئی دلیل برخان بن جاندہ ہے۔ جا کے رب دے قرآن نو تو کھول، جا کے رب دے قرآن نو تو کھول، اور میرے مدنی دے مٹھے مٹھے بول۔ اللہ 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 دا قرآن فرمایا والذین آمنوا اشد حبا للہ، ایماندار بندہ وہ ہے جیدی زبان چو دوسرا مسلمان محفوظ رہے۔ اللہ سانو اپنی زبان ٹھیک کرم دی توفیق عطا فرما۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک مدینے دے بازار چو لنگ دے پین، ایک بندہ آپ دے پرانو تبلیغ کر رہے ہیں، آپ دے پرانو سمجھا رہے ہیں، آپ دے پائی وعد کر رہے ہیں، تقریر کر رہے ہیں، نیکی دی دعوت دے رہے ہیں۔ ایتھے پرانو نیکی دی دعوت ہے، ایتھے پرانو قتل کرن دے چکرہ جنے جو اتھے کی ہو رہے ہیں۔ مدینے دے بازار دے وچوں نبی پاک دا گزرویا، ایک اپنے پرانو سمجھا رہے ہیں، کی کہہ رہے ہیں، میرے بھائی حیا کریا کر، میرا پرا شرم کریا کر، میرا پرا غیرت اپنے دل وچ رکھ لے، اپنی آنکھاں وچ حیا پیدا کر۔ یعنی پرا اپنے پرا نو حیا دا درس دیندہ پیا ہے، غیرت دا درس دیندہ پیا ہے۔ اینی دینو اللہ دے پیغمبر کول دی گزر پے، میرے پیغمبر نو دے مند کندے تیات رکھیا، میرے آقا فرماتے نے داہو چھاڑ دے، ہونے نو تو پیشاں ہو جا، ہون میں انو سمجھانا ہوا، ہون میں دنال گل کرنا۔ نبی پاک علیہ السلام اگے ودے، میرے آقا فرماتے نے گل سن بے لیا، اگے تیرا پرات تینو حیات دے موضوع تے درس دینداری آئے، تے میں تینو لمیاں گلہ نہیں کردہ، میں تینو ایک کو گل کرنا ہوا، الحیاء من الایمان، فرمایا حیا ایمان ہے، حیا ایمان ہے۔ کی مانا جڑا بندہ حیادار بن گیا سمجھ لو امامدار بن گیا، جڑا بندہ حیادار نہیں وہ بندہ امامدار نہیں۔ جس بندے دے پلے وچ حیا نہیں سمجھ لو دے پلے جندر ایمان کوئی نہیں۔ اللہ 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 نہیں میری ماں بہن، سر تو دوپٹہ لا کے تو پھری پھرے، پھر بھی تو مسلمان دیتی ہیں، گفٹ سینٹر سے تو لگی جائیں، پھر بھی تو مسلمان دی بیٹی ہیں، ٹک ٹاک تے اپنے سر تو دوپٹہ لا کے بال کھرال کے تو نچ دی پھرے، تو پھر بھی مسلمان دیتی ہیں، تو جناب بے غیرتی تے بے حیائی کر دی پھرے، تو پھر بھی مسلمان دی بیٹی ہیں۔ نہیں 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 نہیں، انج دا ایمان قبول نہیں، انج دا اسلام قبول نہیں۔ اسلام تیرا
ادو قبول ہوئے گا جدو تیرے کولو حیا ہوئے گا جڑا ماں فاطمہ کول حیا ہے، جڑا ماں خدیجہ کول حیا ہے، جڑا ماں عائشہ صدیقہ کول حیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا حیا بھی ایمان ہے، حیا بھی ایمان ہے۔ جو بندہ حیادار ہے وہی ایماندار تے جدے کول حیا ایتھے تے حیران والی گل ہے، رات نو جناب ویڈیو بنائی جاندی ہے، بھین ویڈیو بناندی ہے 45 سیکنڈ دی، نیٹ تے چاڑ کے سو جاندی ہے، صبح اٹھدیاں نو لکھاں ویو پے ہوندے نے تے صبح پیو بھی نال کھلو کے آلدی تھی دے کہندا ہے ماشاءاللہ الحمدللہ میری بیٹی نے ویڈیو بنائی تے ہن میری بیٹی نو کامیابی لگ گئی، ہن میری بیٹی دی ویڈیو وائرل ہو گئی ہے، لکھاں ویو پہ گئے نے، ماشاءاللہ نال الحمدللہ نال کامیابی۔ یہ کون سی کامیابی ہے، یہ کون سا اسلام ہے کہ تی تیری سر تو دوپٹہ لا کے نچے، او دے نچن دی ویڈیو وائرل ہو جائے کہ تو الحمدللہ پڑھنا ہے تے سمجھنا ہے کہ تو مسلمان تے ایماندار ہے۔ نبی کریم نے فرمایا الحیاء من الایمان، حیا نہیں تے ایمان نہیں۔ اللہ پاک سانو حیادار بنا دے، اللہ ساڑیاں ماواں پہنا نو حیادار بنا دے، اللہ پاک مینو اور تانو حیا دی دولت نال مالا مال کر دے۔ حضرات تیزی وقار، ایمان کس چیز کا نام ہے؟ بندہ اللہ تے اللہ دے رسول نال محبت کرے، ایمان ہے بندہ کسے نال محبت کرے اللہ دی رضا واسطے، ایمان ہے۔ اور بندہ کفر چ جانا انج برا سمجھے جویں اگ چ جانا، ایمان ہے۔ بندہ اپنی زبان جو کسی نو تکلیف نہ دے، دکھ نہ دے، گالی نہ دے، ایمان ہے۔ بندے دے وچ ایمان ہوئے، حیا ہوئے، غیرت ہوئے، ایمان ہے۔ یہ ساریاں چیزاں پلے بنو، یہ ساریاں چیزاں نال لے لو، یہ ساریاں چیزاں میریاں ماما بہناں بھی یاد کر لین، پھر آپاں ویکھیے بھی اپنے پلے ایمان کنا کوئی ماں نے فلیکساں دے مومن، بینراں دے مومن، اشتہاراں دے مومن تے آپا ہاں، لیکن قرآن حدیث دے مطابق بھی مومن ہاں کہ نہیں۔ اللہ پاک سانو اے نشانیاں اپنے اندر پیدا کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب